کہ جھگے لڑھ گیاں چٹیاں رڑیاں تے، کئی بیٹھن تن تنہا مولا۔ جھگے لڑھ گیاں چٹیاں رڑیاں تے، کئی بیٹھن تن تنہا مولا۔ اکھیں لڑھدے ویکھن کئی بچڑے، کوئی بیٹھا ہے لوڑ بھرا مولا۔ ہائے ہائے۔ اکھیں لڑھدے ویکھن کئی بچڑے، کوئی بیٹھا ہے لوڑ بھرا مولا۔ تے اسیں کجھ ازمائشاں جوگے نہیں، سانوں بس کر نہ ازما مولا۔ تیرے یار لطیف دے امتی ہائیں، اوہدے ناں تے کرم کما مولا۔ واہ جی واہ۔ تیرے یار لطیف دے امتی ہائیں، اوہدے ناں تے کرم کما مولا۔ اک قطعہ میاں صفدر صاحب۔ جی، ارشاد، ارشاد۔ کہ اخوت دا بھلیا سبق یاد کریے۔ واہ۔ بالکل۔ اخوت دا بھلیا سبق یاد کریے، لطیف اپنے آقا دا دل شاد کریے۔ واہ جی واہ۔ اخوت دا بھلیا سبق یاد کریے، لطیف اپنے آقا دا دل شاد کریے۔ اور کھوہ لئی اے سیلاب ہر شے جنہاتھوں، اجڑ گئے بھراواں دی امداد کریے۔ واہ جی، بے شک، بے شک۔ کھوہ لئی اے سیلاب ہر شے جنہاتھوں، بہت اچھا۔ اجڑ گئے بھراواں دی امداد کریے۔ اور پیر ہونی معاشرے دے شعر سناندے پئے، میں صرف اک بولی سنانی ہے جی۔ اس توں بعد اک میں چھوٹی جہی غزل، ٹائم تھوڑا ہے، قاضی صاحب نوں سنساں۔ بولی سماعت فرماؤ۔ جی۔ کہ چنگا لگدا ہے سر تے دوپٹہ، چنگا لگدا ہے سر تے دوپٹہ، جے گل ہووے پٹا آکھیے۔ جے گل ہووے پٹا آکھیے۔ واہ، واہ، واہ۔ چنگا لگدا ہے سر تے دوپٹہ، جے گل ہووے پٹا آکھیے۔ واہ۔ اک نواں جیہا قطعہ سماعت فرما لو کہ جدوکے ٹر گئے وفا دے تاجر، وفا نمانی یتیم ہو گئی۔ واہ جی واہ۔ جدوکے ٹر گئے وفا دے تاجر، وفا نمانی یتیم ہو گئی۔ وسدے شہر اچ سوالیاں دی صدا نمانی یتیم ہو گئی۔ اور با ضمیر ہن لطیف جیہڑے، او حالی ثابت قدم کھلوتن۔ با ضمیر ہن لطیف جیہڑے، او حالی ثابت قدم کھلوتن۔ بے ضمیراں انا چا ویچی، انا نمانی یتیم ہو گئی۔ بے ضمیراں انا چا ویچی، انا نمانی یتیم ہو گئی۔ غزل دے چار شعر تہانوں میں نویں دے تے عرض کردا پیا جی کہ کیتے قول توں ہٹیا وتنا ہے، کیتے قول توں ہٹیا وتنا ہے، میں بھلنا کہ وٹیا ہویا ہے۔ کیتے قول توں ہٹیا ہویا ہے، میں بھلنا کہ وٹیا ہویا ہے۔ اور اگاں لا کے آہدا ہے مینوں، اگے توں کجھ گھٹیا ہویا ہے۔ اگاں لا کے۔ واہ، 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 واہ۔ اگاں لا کے آہدا ہے مینوں، اگے توں کجھ گھٹیا ہویا ہے۔ اور کہیں تاں یار بچھایا ہے تینوں، کہیں تاں یار بچھایا ہے تینوں، پیراں توں اج پٹیا۔ پٹیا ہویا، واہ۔ کہیں تاں یار بچھایا ہے تینوں، پیراں توں اج پٹیا ہویا ہے۔ تے کجھ نوں لبھدا روسیاں وچوں، کجھ نوں لبھدا روسیاں وچوں، ایویں ضد تے ڈٹیا ہویا ہے۔ ایویں ضد تے ڈٹیا ہویا ہے۔ تے مت دی تینوں لگدی لت، مت دی تینوں لگدی لت، پیر فقیر دا چٹیا ہویا۔ واہ، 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 واہ۔ مت دی تینوں لگدی لت، پیر فقیر دا چٹیا۔ فقیر دا چٹیا ہویا ہے۔ تے میرے شعر لطیف تے رنا ہے۔ ہاں۔ میرے شعر لطیف تے رنا ہے، توں وی بھائیا پھٹیا ہویا ہے۔ واہ، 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 واہ۔ میرے شعر لطیف تے رنا ہے۔ لطیف تے رنا ہے، توں وی بھائیا پھٹیا ہویا ہے۔ دو شعر ہور، اک غزل نویں جئی دے۔ چادر توں ودھ پیر کھلارے چنگے نہیں۔ چادر توں ودھ پیر کھلارے چنگے نہیں۔ سجناں توں انج دور کنارے چنگے نہیں۔ سجناں توں انج دور کنارے چنگے نہیں۔ اور بھکھاں تساں نال اے کٹھیاں نبھ جاندی۔ بکھاں تساں نال اے کٹھیاں نبھ جاندی، کلیاں کرنے یار گزارے چنگے نہیں۔ اور شیشہ تیرے ہتھ چوں ڈھہہ کے نہیں بھننا۔ شیشہ تیرے ہتھ چوں ڈھہہ کے نہیں بھننا، ایڈے اچے لیکھ ستارے چنگے نہیں۔ شیشہ تیرے ہتھ چوں ڈھہہ کے نہیں بھننا، ایڈے اچے لیکھ ستارے چنگے نہیں۔ اور بندہ آخر دے کی سکدا اے بندے نوں؟ بندہ آخر دے کی سکدا اے بندے نوں؟ اتوں بند جے ہوون بارے چنگے نہیں۔ اتوں بند جے ہوون بارے چنگے نہیں۔ اور سر توں لاہنا لہہ جاوے تاں چنگا ہے۔ سر توں لاہنا لہہ جاوے تاں چنگا ہے، روز ڈرامے تے نت کارے چنگے نہیں۔ واہ، واہ، واہ۔ سر توں لاہنا لہہ جاوے تاں چنگا ہے، روز ڈرامے تے نت کارے چنگے نہیں۔ شعر ویکھنا، میسج ہے کہ کدن کھلوسیں دس توں اپنے پیراں تے۔ واہ جی واہ۔ کدن کھلوسیں دس توں اپنے پیراں تے، منگنے روز سہارے چنگے نہیں ہوندے۔ واہ، واہ۔ منگنے روز سہارے چنگے نہیں۔ اور جیہڑے لگدے چھاں کر جاون مشکل وچ، جیہڑے لگدے چھاں کر جاون مشکل وچ، انج دے سجن لطیف وسارے چنگے نہیں۔ واہ۔ جیہڑے لگدے چھاں کر جاون مشکل وچ، انج دے سجن لطیف وسارے چنگے نہیں۔ اور چادر توں ودھ پیر کھلارے چنگے نہیں، سجناں توں انج دور کنارے چنگے نہیں۔ بہت شکریہ جی، بہت۔